الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب محترم، جتنے تک میری آواز جا رہی، جیہڑے مینوں سن رہے نیں، مینوں ویکھ رہے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، تندرست ہوسن اور اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ جتنے کہ احباب پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ جناب، چند دن دی چھٹی توں بعد اج میں فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں اور اللہ دے بابرکت نام توں آغاز کر رہے ہاں۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ جتنے کہ احباب مینوں سندے ہو، مینوں ویکھدے ہو، سارے لوگ اللہ کرے ٹھیک ہوون، خوش باش ہوون، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہون۔ اور مینوں جیویں کوئی دوست آ کے دسدا ہے جناب، کوئی مینوں اپڈیٹ کردا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، میں اپنی گفتگو نوں اگے لے کے چلدا۔ کافی دناں توں میں اس جدوجہد وچ ہاں کہ پنجابی وسیب یوٹیوب چینل اور خیال ٹی وی یوٹیوب چینل، دو میرے یوٹیوب چینل نیں، ایہہ جناب بوسٹ کر جاون، اللہ کرے تے بوسٹ کر جاون۔ کافی دناں توں جناب کم از کم مینوں جناب انہاں دے اُتے نا ورک کردیاں پیاں نوں 5 توں 7 سال ہو گئے، لیکن بوسٹ نہیں کر سکے۔ اجے تک کوئی دوست میری براڈ تے نہیں پہنچیا۔ جیویں کوئی دوست براڈ تے تشریف لے کے آؤندا ہے اور آ کے مینوں دسدے نیں کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تے جناب میں تہانوں جناب میں فیر اپنی گل بات اگے لے کے آپاں انشاءاللہ تعالیٰ چلاں گے۔ اور اللہ پاک سانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ آواز آ رہی ہے، نہیں آ رہی؟ آواز آ رہی ہے کہ نہیں آ رہی؟ میری براڈ تے کوئی بندہ نہیں آ رہیا۔ مینوں ویکھنا پونا ہے کہ میں پبلک نوں کیتا وی ہے یا کہ نہیں کیتا۔ ہن اس کس طریقے پتہ چلے گا کہ میں پبلک کر بیٹھا یا کہ نہیں کیتا؟ چلو بہرحال انتظار کردے ہاں جی، اگر کوئی دوست تشریف لے کے آ جاندے نیں براڈ تے، فیر ودھیا کم ہو جائے گا۔